السلام علیکم، میں محمد عمران، تسی ویکھدے پئے یوٹیوب چینل عمران ٹاوری۔ جی دوستو، جس طریقے تہانوں دسیا ہویا کہ اج الحمدللہ چوزا تسی چیک کرو، ماشاءاللہ فریش آ، ٹھیک آ۔ اور انہاں دناں دے وچ وینٹیلیشن نوں کس طریقے مینج کرنا وا، وینٹیلیشن کس طریقے کرنی آ اسی، سانوں چوزا کس طریقے فیل کردا وا کہ سانوں پکھا دیو، یا جیہڑے وینٹ لگے کھلوتے نیں، وینٹ کس طریقے منگدا وا کہ سانوں وینٹ دیو۔ اج انشاءاللہ اسی ویڈیو دے وچ اسی دساں گے کہ پکھا کس طریقے چوزا منگدا وا اور وینٹ جیہڑے نیں اور یا پچھوں پیڈ جیہڑے کھولنے پیندے نیں، اوہ کس طریقے منگدا وا۔ اسی ویڈیو دے وچ اسی دساں گے کہ چوزے نوں وینٹیلیشن کس طریقے مینج کرنی آ اور وینٹ کدوں چوزا منگدا وا، پیڈ کدوں کھولنے پیندے نیں سانوں، یا پکھا جس طریقے منگے تے سانوں پکھا کس طریقے دینا پیندا وا۔ انشاءاللہ اسی ویڈیو دے وچ دساں گے اور وینٹیلیشن دے حوالے نال ایہہ دساں گے کہ کس طریقے انہاں دناں دے وچ، سردیاں دے وچ اگر باہر موسم گرم آ تے اوہدے وچ کس طریقے تسی وینٹیلیشن کور کر سکدے ہو۔ اس ٹائم تسی چیک کرو کہ باہر وینٹ کھلے نیں، باہر موسم ساڈا صاف ہیگا، باہر موسم ساڈا صاف ہیگا، وینٹ وی کھلے ہوئے نیں اور اسی پچھوں پیڈ وی کھولے ہوئے نیں۔ اوہ کیوں کھولے ہوئے نیں؟ پیڈ کس طریقے تسی کھولے ہوئے نیں اور پیڈ کھولن دا طریقہ کار کی آ؟ پیڈ چوزا کدوں برداشت کردا وا تے وینٹ کیوں نہیں کھولے؟ پیڈ چوزے نوں کھولے نیں تے چوزا کی فیل کر رہیا وا، اور اگر پیڈ نہ کھولاں گے تے فیر تہاڈا کی چوزا محسوس کرے گا؟ کیونکہ باہر تے موسم گرم ہیگا، باہر the temperature 22 ہیگا، اندر ساڈا ٹمپریچر اس ٹائم 26 ٹمپریچر ہیگا۔ ہن اسی ایہنوں پلیاں کیوں کھولیاں ہوئیاں نیں؟ کیا اسی وینٹاں توں نہیں ہوا دے سکدے؟ نہیں۔ ہن تسی جانور ماشاءاللہ چیک کرو، 1.5 کلو دا جانور آ، 1.5 کلو ایہدی ایوریج ہیگی اور ایہنوں انہاں دناں دے وچ ایہنوں آکسیجن چاہیدی آ۔ اوہنوں آکسیجن دین واسطے سانوں پکھا وی ضروری آ اور پکھے دے نال نال اگر رات ہیگی تے تسی وینٹ کھول لو، دن ہیگا باہر صاف، باہر the temperature صحیح ہیگا، اگر تسی پلیاں دیندے ہو تے پلیاں نوں دیو۔ ہن اس ٹائم اسی پچھوں باہر فٹ فٹ پلیاں کھولیاں ہوئیاں نیں اور پکھے ساڈے چیک کرے تے تن اس ٹائم پکھے چل رہے نیں، لگاتار تن پکھے چل رہے نیں۔ اگر تن پکھے چل رہے نیں تے اسی پچھوں فٹ پیڈ کھولے ہوئے نیں اور وینٹ جیہڑے نیں 2.5 انچ کھولے ہوئے نیں۔ ہر بندے دا اپنا اپنا طریقہ کار ہوندا اے وینٹیلیشن دین دا، ہر بندے دا اپنا اپنا کلیہ ہوندا وا۔ جو ساڈی روٹین ہوئے گی، انشاءاللہ اسی اپنی روٹین ضرور شیئر کیتی کراں گے۔ اس ٹائم چوزا تسی ویکھو اپنی صحیح ماحول دے وچ اپنا بیٹھا وا، فیڈ کھا رہیا وا، پانی پی رہیا وا۔ وینٹیلیشن ایہنوں اس طریقے دی دیو کہ جیہڑی چوزے نوں پتہ نہ چلے، وینٹیلیشن دن ہویا یا رات ہویا، سانوں وینٹیلیشن کس طریقے دتی اے۔ اگر تسی ایہدا ٹمپریچر لو کردے ہو، مثال طور تے ہن اسی 26 رکھیا اے، 25.5 توں 26 رکھیا اے، اگر اسی ٹمپریچر ایہدا اپ کراں گے، زیادہ کراں گے، فیر چوزے نے تلخی محسوس کرنی آ۔ اس ٹائم تسی چیک کرو تے کوئی چوزا منہ نہیں کھول رہیا، کوئی چوزا آکسیجن دی کمی نہیں محسوس کر رہیا وا، کیونکہ اسی وینٹیلیشن ہی اس طریقے دی دتی ہوئی آ۔ جدوں تہاڈی وینٹیلیشن ٹھیک ہوئے گی، اودوں جانور اپنا وزن وی ٹھیک کرے گا۔ ایہدے وچ ہن اسی تہانوں دس دئیے، پچھوں پیڈ کھولے، وینٹ وی اسی ودھا سکدے سی۔ پیڈ کھولن دا مقصد کی سی کہ پچھوں پیڈ کھولے نیں، اسی پیڈ دتے ہوئے نیں اس ٹائم، اور دسیا وا کہ فٹ فٹ اسی پیڈ وی کھولے ہوئے نیں۔ اور ایہہ پیڈ کھولن دی کی وجہ سی، پیڈ کیوں کھولے نیں، اسیں وینٹاں توں کیوں نہیں ہوا دے رہے۔ اس ٹائم باہر موسم ہیگا گرم، 22-23 ٹیمپریچر باہر دا وا، اور باہروں ہوا دینی سانوں ضروری سی، کیونکہ ساڈا جانور ماشاءاللہ چیک کرے تے 1.5 کلو the average ہیگی، وزن ہیگا ایہدا۔ جانور آکسیجن محسوس کس طریقے کردا کہ مینوں اس ٹائم ہوا دیو، پکھا کدوں محسوس کردا وا کہ پکھا دیو۔ اگر تسیں شیڈ دے وچ وڑو گے، تہانوں شیڈ دے وچ گھٹن جیہی محسوس ہوئے گی، تہاڈا اپنا ساہ تنگ ہوئے گا۔ اوہدے تسیں ہن محسوس کرنا وا کہ اتھے سانوں پکھا دینا پیندا وا، یا سانوں وینٹ کھولنے پیندے نیں، یا سانوں پچھوں پلی دینی پیندی اے۔ اگر باہر موسم اے ٹھنڈا، مثال طور تے رات ہیگی، رات نوں تسیں وینٹ ودھا سکدے او۔ باہر موسم ٹھنڈا وا، تہاڈا چوزا پیڈ نہیں برداشت کر سکدا، تسیں اپنے وینٹاں توں کم لو۔ اگر وینٹاں توں کم برداشت اے، پیڈ برداشت کر سکدا وا، تے فیر تسیں اپنے پیڈ کھولو۔ ٹائم تسیں چیک کرو تے ساڈے تن پکھے چل رہے نیں۔ اگر رات ہووے تے رات نوں اس ٹائم ساڈے دو پکھے چلدے نیں اور اس ٹائم دنے تن جا رہے نیں۔ وینٹیلیشن دین دا مقصد ہی ایہی آ کہ ساڈا چوزا جیہڑا وا، جتنی اک ہوا محسوس کردا وا، اگر اوہ پکھا منگدا، اوہنوں پکھا دیو، اگر پچھوں پیڈ منگدا، اوہنوں پیڈ دیو، وینٹ منگدا، وینٹ دیو۔ اسے طریقے وینٹیلیشن دیو، آکسیجن دی کمی نہ ہووے، اوہنوں پریشانی نہ بنے۔ جدوں اوہدی آکسیجن ٹھیک ہوئے گی، ساہ دے مسئلیاں توں اوہ بچیا رہے گا اور اپنی گروتھ وی کرے گا۔ امید کریندا کہ ایہہ ویڈیو اچھی لگی ہے، اور ویڈیو اچھی لگی ہے، ساڈے چینل کو ضرور سبسکرائب کریں اور بیل آئی بٹن کو ضرور دبا دیں، تاکہ ایداں دی ویڈیو آپ تک پہنچ رہے۔ تب تک کے لیے اللہ۔